محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. سیالکوٹ دے زندہ دل نوجوانوں بھائیوں بزرگوں معززات روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، دلی دعا ہے اللہ رب العالمین ساڈی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. اچھی آمین کہہ دے. اور میری دلی دعا ہے اللہ رب العالمین جس طرح اس محفل دا انتظام کرنے والے لوگ، 3 روزہ کانفرنس دا انتظام کرنے والے لوگ، اللہ رب العالمین انہاں دے گھراں دے اتے رحمتاں دے نزول فرمائے. اچھی آمین کہہ دیو، آمین کہہ دیو. در در تے سر نو جھکان والا، در در تے سر نو جھکان والا، کدے مشرک دلیر نہیں ہو سکدا. در در تے سر نو جھکان والا، کدے مشرک دلیر نہیں ہو سکدا. ایویں پل پل کھچنا پیا رویں، روزے محشر ہیر پھیر نہیں ہو سکدا. تے شکل دوواں دی پاویں ہکو جئی ہووے، شکل دوواں دی پاویں ہکو جئی ہووے، تے بچہ بلی دا شیر نہیں ہو سکدا. ہووے منکر صحابہ دا جاوے جنت، توبہ ایڈا ہنیر نہیں، بولو ایڈا ہنیر نہیں ہو سکدا. تائیں تے کہنا چاہنا ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ. جنہ دا یقین ہے اللہ قادر قدیر ہے تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. سیٹنگ کر یار تیری جس طرح پہلے سی نا اتھے کر رہا ہے، بس مہربانی تیری. ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ. رب باج سناواں کس نو میں میرا کم کدے نہیں اڑیا، رب باج سناواں کس نو میں میرا کم کدے نہیں اڑیا. میں شرک و بدعت دا پلہ چھڑ توحید دا دامن پھڑیا. ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ، قادر قدیر اللہ. رب کل کائنات بنائی اے من دی ساری خدائی، تینوں اجے سمجھ نہ آئی، اسے اللہ کولو ڈریا کر جیڑا کم نبی نے نہیں کیتا، آج تو نہ بندیا کریا کر. ہو چکیا مکمل دین رب دا، کولو دین بنائے تا بری گل ہے، کھانا بسم اللہ پڑھ کے کھا لیا کر، ختم ویل پڑھائے تا بری گل. پلے ہوئے مجاورہ موٹیانو، کھڑ کھڑ کھیراں کھوائیں تا بری گل ہے. بہت بڑی جہالت ہے دوستو، اس تے عمل کمائیں تا بری گل. رب کل کائنات بنائی اے من دی ساری خدائی، تینوں اجے سمجھ نہ آئی، اسے اللہ کولو ڈریا کر جیڑا کم نبی نے نہیں کیتا، آج تو نہ بندیا کریا کر. در رب دا چھڑ کے تو بندیا سر قبراں تے نہ دھریا کر. ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا، قادر قدیر اللہ. کہہ دیو جنہ دا یقین ہے قادر قدیر رب العالمین ہے، اچھی کہہ دیو. ایویں نہیں مومن کہندے ہے دستگیر اللہ، ہر شے تے قادر مولا،
قادر قدیر اللہ، قادر قدیر اللہ۔ پھر پیار محبت دے نال دعوت دینا چاہنا، توجہ دے نال سماعت فرمانا۔ سیالکوٹ دے رہن والے ہو، میں جڑی گل دا اعلان کرنا چاہنا، پاویں جنہ مدینے تو دور ہوئیے، پاویں جنہ مدینے تو دور ہوئیے، دل مدینے تو دور نہیں ہو سکدا۔ لفظ وضو نہ کرن میں نعت پڑھا، توبہ ایڈا قصور نہیں ہو سکدا۔ تے دل حسد تے کینے نال پریا ہوئے، دل حسد تے کینے نال پریا ہوئے، وچ عبادت سرور نہیں ہو سکدا۔ منظور صحابہ دے منکراں دے کدے چہرے تے نور نہیں ہو سکدا۔ تائیں دے کہنا چاہنا، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جویں حمد ضروری ہے۔ یقین ہے نا میرے آقا علیہ السلام دی بات لازمی ہونی چاہیے۔ ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ جڑے جڑے سونے نبی دے غلام بیٹھے نا، ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، کوئی مننے یا نہ مننے اپنا تے عقیدہ ہے، کوئی مننے یا نہ مننے اپنا تے عقیدہ ہے۔ جنت نو جامن لئی او دی اطاعت ضروری ہے، جنت نو جامن لئی او دی اطاعت ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ کہہ دیو محفل وچ آقا دی گل بات ضروری ہے، محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ اے غافل من جاؤ رہبر اس آقا نو، اے غافل من جاؤ رہبر اس آقا نو، روزے محشر جس دی یارو ذات ضروری ہے، روزے محشر جس دی یارو ذات ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ آقا نے فرمایا سنت نو مناؤ نا، جڑے جڑے من دے نے اچھی ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ آقا نے فرمایا سنت نو مناؤ نا، سنت رکھنا یارو ساڈی مجبوری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ کہہ دیو بس ایک نعت سنا کے اجازت چاہوں گا، پھر کدے موقع ملے انشاءاللہ حاضر ہوں گا۔ محمد عربی جناب صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کرو اللہ رب العالمین سانو سارے نو مکہ مدینے دی زیارتہ نصیب فرمائے، آمین کہہ دو۔ دل کردہ مدینے ٹور جاواں، طیبہ دیاں ہون گلیاں، جڑے جڑے جانا چاہندے نے اچھی کہہ دو سبحان اللہ، جڑے جڑے یقیناً مکہ مدینہ ویکھنا چاہندے نے اچھی کہہ دو سبحان اللہ۔
दिल करदा मदीने टुर जावां तैबा दियां होण गलियां मेरे दिल विच इयो यारो चाहवां तैबा दियां होण गलियां दिल करदा मदीने टुर जावां तैबा दियां होण गलियां जिथे चलदा जम जम पानी इथे चलदा जम जम पानी पानी दी ते अजब कहानी पानी दी ते अजब कहानी पी के रज रज प्यास बुझावा तैबा दियां होण गलियां पी के रज रज प्यास बुझावा तैबा दियां होण गलियां दिल करदा मदीने टुर जावां तैबा दियां होण गलियां दिल करदा मदीने टुर जावां तैबा दियां होण गलियां दिल विच प्यार नबी दा लेके सबज़ गुंबद दी छावें बह के दिल विच प्यार नबी दा लेके सबज़ गुंबद दी छावें बह के नाता पढ़ पढ़ जग नू सुनावा तैबा दियां होण गलियां दिल करदा मदीने टुर जावां तैबा दियां होण गलियां कर मौला मंजूर दुआवां मोड़ मोड़ तेरे घर मैं आवां अल्लाह सारियां नू मक्के मदीने ले जाए कर मौला मंजूर दुआवां मोड़ मोड़ तेरे घर मैं आवां किते सिकदियां ना मर जावां तैबा दियां होण गलियां क्यों ना कह देवां ए मक्का साडी जान मदीना साडी जान जिन्ना दा यकीन है मक्का मदीना साडी जान है आखिरी दो इशार ने फिर कदे मौका मिलिया हाज़र होवांगा बड़िया लोगों ने आख्या मौलवी मंजूर नहीं आउणा मैं क्या जिन्नी मेरी जिंदगी है मरकजी जमीयत है जलसा जिन्नी मेरी जिंदगी है पुलैक ते कोई बुलावे या ना बुलावे मंजूर आउंदा ही रहेगा ये मलकां दा जलसा नहीं है ये अल्लाह दी महफल है अल्लाह दे कुरान दी महफल है और सुनो सारे दुआ कर दो अल्लाह प्रोफेसर साजिद मीर साहब नू सेहत अता फरमाए आमीन कह दो क्यों ना कह देवा ए मक्का साडी जान मदीना साडी जान साडी जान मदीना साडी जान ते जेड़ा नहीं मनदा ओ बड़ा बेईमान मदीना साडी जान मदीने दी बहार तू नबी दे हर यार तू ए जिंद कुर्बान मदीना साडी जान मदीना साडी जान दिलां नू तड़पावदी ते सीने ठंड पावदी मदीने दी अज़ान मदीना साडी जान ते पुछ ले कुरान तू ते पुछ रहमान तू मदीने दी की शान मदीना साडी जान अरशां वाले रब्बा ए सियालकोट दे रहन वाले अगर हथ खड़ा करके कह देन सुभान अल्लाह इन्हां नूं इसे साल मक्के मदीने ले जावी। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह।